بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب سارے ٹھیک ہون گے۔ سب توں پہلاں تے جناب ویکھو نا میرے کولے کی ہے، سیب سوہے لال۔ اور یقین کرو میرے پچھے تہانوں درخت نظر آ رہیا تے تھلے ویکھو میرے چوہاں پاسے جناب سیب ہی سیب نیں، اور ایہہ اوریجنل سیب نیں، ایہہ نہیں سمجھنا کہ کوئی پتہ نہیں کدھرے انج ہی پھڑے نیں آرٹیفیشل۔ تے ایتھے جناب سویڈن دے وچ ایہہ جگہ جگہ تے درخت نیں تے کوئی بندہ تہانوں نہیں روکدا۔ تے جناب تسی کھا سکدے ہو تے صحیح مٹھے نیں اینی ٹائم۔ اور میں ایتھوں گزر رہیا سی، میں کہیا چلو دوستاں نال اک چھوٹا جیہا ویڈیو کلپ شیئر کر دیاں۔ تے ایتھے ہن پانی کوئی نہیں ہے، ورنہ کیونکہ ذرا تھوڑا جیہا دھو کے بندے نوں کھانا چاہیدا ہے، اس طرح نہیں ہے۔ بہرحال یقین کرو دل خوش ہو گیا ہے۔ اور تقریباً سویڈن دے ہر چپے چپے تے تسی ویکھو گے نا تے اس طرح دے تہانوں سیب نظر آون گے۔ تے میں سیب تہانوں ہور قریب جناب وکھانا، ادھروں میرا کیمرہ مین تہانوں وکھا سکے تے جناب ایہہ تھوڑا جیہا نزدیک کر کے وکھاؤ نا، تھلے پہلاں ویکھو نا جیہڑے ڈگے نیں۔ اور ایہہ ہر پاسے جناب سیب ہی سیب، سوہے لال۔ ایہہ بوٹا اتنا کو پیارا ہے نا، ایں موتیاں ہار جناب دے دوالے سیب لگے نیں۔ ویکھو۔ اور ایہہ ویکھو تھلے پئے نیں، ہر پاسے سیب ہی سیب، اور بہت ہی پیارے تے مٹھے سیب۔ تے سویڈن دے چپے چپے تے اس طرح دے مثلاً درخت نیں سیباں دے۔ سانوں تے اوتھے فیر پتہ جے پاکستان ویکھی دے نیں، خیر ہے نیں ہر شے وی پاکستان وچ، ایہہ نہیں۔ بہرحال اس طرح دے یقین کرو ویکھ کے تے اک واری روح تازہ ہو جاندی ہے۔ تے ماشاءاللہ بہت ہی مزے دے اور اچھے سیب نیں۔ اور ایہہ اک سیب میں کھوہیا اتوں۔ انج نا جناب، مشری ہار مٹھا، یقین کرو۔ تے ذائقہ وی بہت ہی اچھا ہے۔ اور تقریباً سانوں دکان توں کتنے دے ملدے نیں؟ 15 کرون ایتھے تے کر لوو، پاکستانی بن گئے کوئی 200، 250 توں کلو، اس طرح ملدے نیں۔ اور ایہہ اسی چاہیے تے بے شک شاپر وی پا کے لے سکنے آں۔ تہانوں اتوں سارے نظر آ رہے نیں، ایہنے جناب سوہے سوہے تے ہرے بھرے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ تے بہت شکریہ سب دوستاں دا۔ میں کہیا چھوٹا جیہا ویڈیو شیئر کردا، ماشاءاللہ جی، یقین کرو مزہ آ گیا۔ تے اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔